بسم اللہ الرحمن الرحیم جی، سلیم سپرا جھوک پنجابی چینل حاضر۔ تے اج تہانوں پنجاب دے سونے دے ہتھ جیہڑے نیں اوہ ملاؤنے نیں۔ تے سونے دے ہتھ جیہڑے نیں جناب، اک ساڈے بھائی نیں کاریگر، موضع بلوچہ، بھولے والا، تحصیل کبیر والا، ضلع خانیوال اے۔ سونے دے ہتھ نیں اور ایہناں نے پنجاب دی جیہڑی ہے صدیاں پرانی روایت اج وی زندہ رکھی ہوئی ہے۔ اور ایہہ سچے جیہڑے نیں پنجاب دے پنجابی پتر نیں جنہاں اس روایت نوں زندہ رکھیا ہویا ہے۔ تے سب توں پہلے تاں اسی ایہناں دا ویکھنے آں کہ ایہناں روایت کی ساڈی زندہ رکھی ہے۔ اس توں بعد ایہناں نال گل بات وی کرنے آں۔ ظہور صاحب نیں جی۔ ظہور صاحب۔ جی، ظہور احمد۔ ایہہ پہلے اسی ایہناں دا جی کاروبار ویکھنے آں۔ ظہور صاحب جناب ایہہ بناندے نیں شالاں، چادراں جیہڑیاں عام طور تے پنجاب دے وچ سردیاں چ استعمال کیتیاں جاندیاں نیں۔ اور ایہہ اجے تک وی ایہناں نے کھڈیاں جیہڑی روایت ہے اوہ زندہ رکھی۔ ہن کھڈیاں تے بڑا گھٹ کاروبار ہے، عام طور تے زیادہ تر ہن مشینی آ گیا۔ تے اسی نال نال ظہور صاحب، ایہہ کتنے عرصے توں کم کر رہے جی؟ ایہہ سائیں پیو ڈاڈے والا کم ہے ساڈا۔ اچھا۔ ہاں، ایہہ اج دا نہیں، ساڈے پیو ڈاڈے ایہو کریندے نیں، اساں ایہو کریندے۔ اچھا، ایہہ تاں پہلے سانوں اوزاراں دا ناں تاں دسو تاں کی کر بھلا، اینوں کی سددے ہو؟ ایہہ سائیں ہتھا سڈیندے۔ ایہہ ہتھا؟ ایہہ رچھ سڈیندے۔ رچھ۔ اوہ تر سڈیندی ہے۔ تر سڈیندے۔ تلوں پیر سڈیندے نیں۔ ایہہ پیر۔ پیر تلے لگے۔ اچھا، پیر لگے۔ تے ایہہ جیہڑی مڈھی جیہی ہے؟ ایہہ تر سڈیندی ہے۔ اچھا، دسو کیہڑے دھاگے دی بنی ہے؟ ایہہ پشم ہے سر۔ پشم دھاگا۔ ایہہ پشم گرم۔ تے ایہہ جرسیاں تے نہیں جیہڑیاں لندن؟ نہ، نہ، اوہ پیور پشم ہے۔ پیور پشم ہے، لاہور آندی ہے۔ لاہور آندی ہے۔ ہاں، اس ملتان دے نا۔ ایہہ کتنے دناں چ اک چادر تیار ہو جاندی؟ 2 دیہاڑے تیار ہوندی ہے۔ 2 دیہاڑے چ؟ 2 دیہاڑے۔ اچھا۔ ایہدی قیمت 3500 روپے ہے۔ 3500 دی اک ہے؟ اک ہے۔ تے ایہدی مارکیٹنگ جیہڑی ہے، ویچدے کتھے ہو؟ مارکیٹ دے، مارکیٹ بازار کوئی نہیں ویندی۔ بازاراں چ نہیں دیندے تسی؟ بازاراں چ گھراں چ؟ جیہڑے نا آندے نے آدمی، جیہڑے نا افسر ہے، جٹ ہے، زمیندار ہے۔ اتھوں لے آویندے نے؟ اتھوں لے آویندے نے، آرڈر دے کے بنا کے۔ تے تہاڈے علاقے چ ہور وی کاروبار یا تسی کردے ہو؟ نہیں، نہیں، بھائی ہن پئے اپنے بھرا۔ بھرا تہاڈے؟ جی، جی۔ تے تہاڈی اگے اولاد چ وی کوئی اس پاسے آ رہیا؟ جی، جی، اولاد نوں سکھائیندے پئے جی۔ سکھدے پئے۔ جی۔ نہیں، ہن تے کھڈیاں والا کم جیہڑا مکدا جاندا ہے۔ جی، جی، مکدا جاندا۔ تے ہن تساں کیوں اجے تک مڑی اوہ کردے ہو؟ بہرحال ایہہ جی سائیں ہے نا، ایہہ اس نال مشین نال نہیں رلدی۔ اچھا۔ جی، مشین جیہڑی ہے نا، اوہ نہیں بنیندی جی اساں بنائیندے ہاں۔ اچھا، اچھا۔ جی، ساڈی اک نمبر ہوسی بھاری گرم۔ جی، تے ڈیزائن ہن تہاڈے اپنے ذہن نال بنیندے ہو کہ تسی ڈیزائن لیندے ہو باقاعدہ؟ نہ، نہ، اپنے ذہن نال بناؤ۔ ڈیزائن؟ جی۔ ایہدی لمبائی چوڑائی کتنی ہوندی ہے چادر دی؟ 10 فٹ ہوندی ہے سائیں۔ 10 فٹ لمبی تے بر کتنا ہوندا؟ بر ہوندا سائیں 9 فٹ۔ 9 فٹ، اچھا۔ جی۔ تے تسی کوئی تہاڈے کول بنوانا چاہے تاں آن لائن وی سہولت ہے؟ جی، آن لائن ہی ہو گئی۔ نمبر شمبر تہاڈے کول ہووے تاں بولو جی۔ نمبر ہے۔ تے کوئی نمونے اسی چادراں دے ویکھ لئیے؟ جی، ویکھ لو۔ ہر ساں دے نمونے نوں۔ 10 فٹ لمبی چادر ہے، پشم دی آہدن بنی ہے۔ تے ایہہ خوبصورت جیہڑا بڑیاں بھاری چادراں نیں گرم۔ ایہہ ویکھو جی۔ ایہہ ایہناں دا مال تیار ہے جی۔ ایہہ کدھر سائی تے بنیا پیا گاہکاں دا؟ سائی۔ ایہہ سلائی وچ آپ کردے ہو؟ آپ کردے۔ کر کے دیندے ہو؟ جی۔ اچھا۔ ایہہ ہن سارے اکو اک فرق ہے اس تے اس تے؟ نہیں، فرق کوئی نہیں۔ اچھا۔ اکو نہیں۔ اچھا۔ ماشاءاللہ جی۔ بہت سوہنا جی، اللہ تعالیٰ تہانوں مزید رزق چ اضافہ کرے۔ آمین۔ تے اجازت لئیے جی۔ بہت شکریہ جی۔ اچھا، ظہور صاحب۔ زندگی رہی تاں فیر انشاءاللہ ملاقات ہوسی۔